بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ أَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لائق اور زیبہ ہے، جڑا اللہ ساری کائنات دا خالق و مالک داتا و دستگیر غوث اعظم مشکل کشا حاجت روائے۔ درود و سلام پیغمبر بے مثال آقا دو جہان سرور کائنات امام الانبیاء امام الہدا امام الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دے واسطے خاص۔ معزز سامعین ذی وقار، نبی علیہ السلام دی حدیث ہے بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزیں دے ہوتے، یعنی کہ ارکان اسلام 5 ہیں، اور وہ کیڑے کیڑے انہاں دے وچوں اسلام دا سب تو پہلا بنیادی رکن شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ،
این چیز دی گواہی دیونا کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں، عبادت دے لائق صرف اور صرف کلا اللہ ہے، حاجت روا مشکل کشاد داتا و دستگیر صرف اللہ ہے، اور اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ختم نبوت دا اقرار کرنا، آپ دی رسالت دا اور آپ دی شریعت دا اقرار کرنا، یہ اسلام دا سب تو پہلا بنیادی رکن ہے۔ اور اسلام دا دوجا رکن اقام الصلاۃ، نماز قائم کرنا، اور اسلام دا تریجا رکن وَإِيتَاءِ الزَّكَاةِ، زکوٰۃ ادا کرنا، اسلام دا چوتھا رکن بیت اللہ دا حج کرنا، اور اسلام دا پنجواں اور آخری رکن کے رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا۔ اے اسلام دا جڑا سب تو پہلا بنیادی رکن ہے کہ اللہ دی توحید دا اقرار کرنا، اللہ دی وحدانیت دا اقرار کرنا، اللہ دی الوہیت دا اقرار کرنا، اور اللہ دے پاک پیغمبر دی رسالت دا اقرار کرنا۔ اے بندہ ہوں ویلے کر گندے جڑے ویلے بندہ اسلام وچ داخل تھیندے، اے اسلام دا بنیادی رکن ہوں ویلے پورا ہوندے۔ اور اسلام دا جڑا تریجا رکن ہے وَإِيتَاءِ الزَّكَاةِ، زکوٰۃ ادا کرنا۔ اے زکوٰۃ کیڑے ویلے دیویندی ہے؟ جڑے مال، اور کون دیندن؟ جڑے مالدار ہیں، جنہیں کو اللہ نے دولت دیتی ہے، پیسے دیتے ہیں، رقبے دیتے ہیں، زمینہ دیتے ہیں، اے زکوٰۃ انہاں دے اوتے فرض ہے۔ اور ہوں ویلے فرض اسی کہ جڑے ویلے انہیں دے مال زکوٰۃ نصاب کو پہنچ سی، یعنی کہ جڑے ویلے انہیں دے مال دے اوتے سال گزر ویسی، ہوں ویلے انہاں دے مال دے اوتے زکوٰۃ فرض تھی سی۔ اور باقی اے زکوٰۃ بھی والا کیڑے ویلے دیونی ہے؟ سال دے بعد ایک دفعہ، اور باقی 11 مہینے چھٹی ہے۔ اور اسلام دا چوتھا رکن کہ بیت اللہ دا حج کرنا، اور اے حج کون کرے سی؟ ہے سارے دے اوتے فرض، لیکن ایکو ادا وہ کرے سی جندے کے استطاعت ہے، جندے کے توفیق ہے، جے کو اللہ نے مال دیتے، دولت دیتی ہے، جڑا کر سکدے اے وہی ہے۔ اے غریب دے اوتے جندے کے طاقت کوئی نہیں، ان دے اوتے فرض نہیں، جندے کے مال ہے اے بیت اللہ دا حج بھی وہ کرے سی، اور کرے سی بھی کیڑے ویلے؟ سال دے وچ ایک دفعہ، اور ذوالحج دے مہینے۔ اگر ہر سال بھی کرے تے کرے سی تا ذوالحج دے مہینے نا، تے اے کوئی پاکستان دی کوئی دربار یا کوئی پاکستان دا اے دربار نہیں کہ بندہ اٹھا منجے تے لبیک لبیک آکھے تے او کو بیت اللہ دے حج دا ثواب مل منجے، ایمیں نہیں ہو سکتا۔ اے اگر بندہ سارا سال بھی ہر سال بھی کرے، لیکن کرے سی بھی ہر سال تا سال دے بعد کرے سی، اور ذوالحج دے مہینے کرے سی، اور باقی 11 مہینے چھٹی ہے۔ اور رمضان دا اے جڑا اسلام دا پنجواں اور آخری رکن ہے رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا۔ اے رمضان دے مہینے دے روزے وہ رکھ سی جن دے اوتے فرض ہیں، اور جڑا بندہ جینا ودا سی، جڑا فوت ہو گیا، جڑا مر گیا تے والتا چھٹی ہے، یا کوئی مریض ہے یا کوئی بیمار ہے تے ان دے اوتے بھی کوئی پابندی نہیں۔ اے رمضان دا مہینہ بھی سال وچ ایک دفعہ آندے، باقی والا پورے 11 مہینے چھٹی ہے۔ اے کیتی ارکان تھی گئن اسلام دا پہلا بنیادی رکن دسائمی، اے جڑے ویلے بندہ اسلام میں داخل تھی وے ہوں ویلے پورا تھی میں دے۔ اور اے جڑی زکوٰۃ ہے اے 11 مہینے اے سال دے بعد ایک دفعہ دیونی پوندی ہے، باقی 11 مہینے چھٹی ہے۔ اور اے جڑا بیت اللہ دا حج ہے اے بھی سال دے بعد کرنے، باقی 11 مہینے چھٹی ہے۔ اور رمضان دے مہینے دے جڑے روزن اے بھی 11 مہینے دے بعد، اے سال دے بعد مہینہ دے، باقی 11 مہینے چھٹی ہے۔ اے 4 کم تا تھی گن پورے، باقی ہن ایک کم بچے، او کیڑا ہے؟ سارے اللہ کیڑا ہے؟ او اے نماز۔ کیا ہے؟ اے نماز اے دین رات جو تہاڈے میرے اوتے فرض ہے۔ اے نماز ہر صورت ہر حالت ادا کرنی ہے۔ نماز دی کئی حالت اور کئی صورت جو چھٹی نہیں۔ بندہ اگر مرد بستر دے اوتے بھی لیٹا ہویا ہے، بندہ اے اگر کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکتا تے شریعت اجازت دیندی ہے کہ بندہ بیٹھ کے نماز پڑھے۔ اگر بندہ بیٹھ کے بھی نماز نہیں پڑھ سکتا بھلا بندہ لیٹ کے نماز پڑھے۔ اگر لیٹ کے بھی نماز نہیں پڑھ سکتا تے بندہ اشارے دے نال پڑھے۔
اے نماز دی کئی حالت اور کئی صورت جو چھٹی نہیں، نماز ہر حالت اور ہر صورت ادا کرنی ہے۔ حتیٰ کہ اگر جنگ دا میدان لگا ہویا ہے، جنگ مسلمان کرنے ودن تے نماز دا ٹائم ہو گئے، اذان آ گئی ہے کنے دے اندر، اذان دی آواز کنے چ آ گئی ہے، اے جنگ دا میدان بھی لگا ہویا ہے، جنگ دے میدان وچ بھی مسلمانے کو نماز دی چھٹی نہیں، بلکہ شریعت نے اصول دسے، طریقہ دسے کہ تساں اون طریقے دے نال نماز ضرور ادا کرنی ہے۔ نماز دی کئی حالت اور کئی صورت جو چھٹی تھی نہیں سکتی، نماز ہر حالت اور ہر صورت ادا کرنی ہے۔ اللہ دے نبی نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کو یمن دی طرف بھیجا۔ سریکی سمجھ آندی پئی ہے یا آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ماشاءاللہ اے ساڈے ماشاءاللہ تے جڑے پنجاب دے علماء ہیں نا، سارے جنوبی پنجاب وچ ماشاءاللہ پنجابی دے اندر نا تقریر کر کے آندے نے تے لوگ انہاں نوں بڑی محبت تے بڑا پیار نال سندے نے، تے تہاڈا بھی حق بندا ہے کہ میں بھی ڈی جی خان تو سفر کر کے آں تے تسی انشاءاللہ سریکی سننی ہے۔ جی میں ماشاءاللہ ساڑھے اتھے جنوبی پنجاب دے لوگ سن دینا نا پنجابی، تو انہوں بھی سریکی سننی پینی ہے انشاءاللہ۔ سنو گے کہ نہیں سنو گے؟ ناراض تو نہیں ہوئے بیٹھے انشاءاللہ۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کو اللہ دے نبی نے یمن دی طرف بھیجا، تے نبی علیہ السلام نے فرمایا اے معاذ تو اہل کتاب دی ہے قوم دویں دا پئی، اتھا من کے سب تو پہلے تین جڑا کم کرنے، اے معاذ تھا اتھا من کے اللہ دی توحید دی دعوت دے منی ہے۔ کیا دے منی ہے؟ اللہ دی توحید دی دعوت دے منی ہے، اور لوگیں کو دسامی کہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دا آخری پیغمبر اور اللہ دا آخری نبی ہاں۔ اے معاذ اگر او اللہ دی توحید کو مان گھنن، میری ختم نبوت دا اقرار کر گھنن، میری رسالت دا اقرار کر گھنن تے مان گھنن، ولا تے دوجھا کام جڑا انہیں کو دسامنے انہیں کو دسامی کہ اللہ نے دین اور رات دے اندر انہیں دے اتے 5 نمازاں فرض کی تھیں۔ او میرا یار معاذ اگر او تیری اینگال دے اتے بھی عمل کرن لگا ونجن، تیری اینگال دے اتے بھی لبیک آکھن، تیری یہ گال بھی مان گھنن، ول انہیں کو دسامی کہ رمضان دے مہینے دے روزے بھی انہیں دوتے فرض ہیں، اگر اے دی گال من گھنن ولا انہیں کو دسامی کہ انہیں دوتے انہیں دے مال چو اللہ نے زکاة فرض کی دیئے، جڑے مال داریں کنے گھن کے غریبان دے اندر تقسیم کی تھی ویسی، اگر تیری اینگال دوتے بھی لبیک آکھن، تیری اینگال کو بھی من گھنن تے ولا تو انہیں دے عمدہ مال کے بچی۔ اللہ دے نبی نے سیدنا معاذ بن جبل کو یمن دی طرف بھیجے، تے اے آگ کے بھیجے انہیں کو نماز دی دعوت ریمنی ہے، انہیں کو نماز دی دعوت ضرور دیوائے۔ آواز اٹھیں جی میں پہلے ٹھیک ہے، انہیں کو نماز دی دعوت ضرور ریمنی ہے۔ اور نبی علیہ السلام دی آخری وصیت بھی ہے، سنن ابن ماجہ دے اندر حدیث پاک موجود ہے، امام البانی رحمہ اللہ نے این حدیث کو صحیح آکھے، کان آخر کلام النبی صلی اللہ علیہ وسلم الصلاة وما ملکت ایمانکم۔ اللہ دے نبی دا آخری کلام ہی ہوا کہ لوگوں نمازاں دی پابندی کرے، نمازاں دی حفاظت کرے اور اپنے غلامے دے حقوق ادا کریں دے رہے ہوئے۔ نماز ہر حالت ادا کرنی ہے، نماز دی کئی صورت ہے جو چھٹے نہیں، نماز دی اسلام میں بڑی اہمیت ہے، عظمت ہے، شان ہے، مقام ہے، اور جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بے نماز ہے، اون بندے دے دین دا بھی کوئی اعتبار نہیں، او بندہ بے دین ہے۔ اے میرا فتوہ نہیں، کہیں دنیا کائنات دے مولوی دا فتوہ نہیں، کہیں مناظر تے کہیں شیخ الحدیث دا فتوہ نہیں، کہیں دنیا کائنات دے استاد اور معلم دا اے فتوہ نہیں، کہیں دنیا کائنات دے مدرسے دے جامعہ دے مرکز دے طالب علم دا فتوہ نہیں، بلکہ انہاں دا فتوہ ہے جنہاں کو اللہ نے ساری کائنات دا سردار بنا کے، ساری کائنات دا امام بنا کے، ساری کائنات دا رہبر اور رہنما بنا کے اللہ نے دنیا کائنات دوتے بھیجے۔ اے اللہ دے نبی دا فتوہ ہے کہ جڑا بندہ بے نماز ہے، وہ بندہ بے دین ہے، اون دے دین دا بھی کوئی اعتبار نہیں۔ انشاءاللہ حوالے دا ذمہ دار میں تھوڑی توجہ میری طرف ہوئے۔ جڑا بندہ نمازہ نہیں پڑھدا تے جڑا بندہ نمازہ دی حفاظت نہیں کریں دا، کلمہ پڑھن دے بعد، اسلام دے اندر داخل ہون دے بعد،
اللہ دے پاک پیغمبر دی وصیت سنن دے بعد جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کریندا، جڑا بندہ نمازاں دی فکر نہیں کریندا، کاروبار دی فکر ودا کریندے لیکن نمازاں دی فکر نہیں کریندا، تجارت دی فکر ودا کریندے لیکن نماز دی فکر نہیں پیا کریندا، اپنے کاروبار دی فکر ودا کریندے لیکن نماز دی فکر نہیں پیا کریندا، اپنے رقمے تے زمینے دی فکر ودا کریندے لیکن نماز دی فکر نہیں پیا کریندا، اپنی دکانداری دی فکر ودا کریندے لیکن نماز دی فکر نہیں پیا کریندا۔ اللہ دی نبی دی وصیت سنن دے بعد، اسلام وچ داخل ہون دے بعد، کلمہ پڑھن دے بعد، مسلمان سلمان دے بعد جڑا بندہ نمازاں دی فکر نہیں کریندا، جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کریندا، ایو جے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے دین ہے، ایو جے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے نمازی جڑا ہے، اے بے دین ہے، اندے دین دا کوئی اعتبار نہیں۔ جڑا بے نماز بندہ ہے، جڑا تجارت دی بھی فکر کریں دے، دکانداری دی فکر کریں دے، اپنے رقبے دی زمینیں دی، اے ساری شے دی فکر ودا کریں دے لیکن نماز دی فکر نہیں کریں دا، تے اے بندہ بے دین ہے، اندے دین دا بھی کوئی اعتبار نہیں، اندے دین دا کوئی اعتبار نہیں۔ کتھا لکھا کھڑے؟ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث توانو حدیث رونا لگا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة عماد الدین من اقامها فاقام الدین ومن ہدمها فقد ہدم الدین۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، اللہ دے نبی دا فرمان ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے، دنیا کائنات دے اندر زندگی گزارن والے انسان ہو، دنیا کائنات دے اندر آنے والے انسان ہو، اپنے آپ کو مسلمان سلمان والے ہو، اللہ دے نبی نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے، نماز دین دا پلر ہے، نماز دین دا کھمبا ہے، جڑے بندے نے نماز ادا کیتی ہے تے اس بندے نے دین نو بچا لیے، جڑے بندے نے نماز نو ضائع کر دیتا ہے تے اس بندے نے دین نو ضائع کر دیتا ہے۔ اللہ دے نبی دی حدیث تو پتہ لگے جڑا بندہ نمازاں پڑھ دے، جڑا بندہ نمازاں دی حفاظت کر دے وہ بندہ دیندار ہے، تے جڑا بندہ بے نماز ہے، جڑا بندہ نمازاں دی فکر نہیں کریندا تے جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کریندا، جے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے دین ہے، اے جے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، اے بندہ بے دین ہے۔ اے اگر مسجد دے وچ ایک پلر لا دیتا منیے، اے چھت پلر نہیں آسرے دے تے کھڑا دیتی منیے تے اے پلر بھی مسجد جو سٹ دیو، اے پلر نو ڈہا دیو تے اے مسجد دی عمارت قائم نہیں رانی، اے مسجد دی عمارت بھی ڈھہ جانی ہے، گر جانی ہے۔ تے جڑے بندے نے نماز نو چھڑ دیتا ہے اس بندے نے دین نو چھوڑ دیتا ہے۔ نماز دین دا ستون ہے، نماز دین دا پلر ہے، نماز دین دا کھمبا ہے، جب تک کہ نماز ادا کرنے دے رسوں ہے دین قائم ہے۔ اے سب تو پہلا مسئلہ، جڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے دین ہے۔ تے دوسرا مسئلہ، جڑا بندہ بے نماز ہے اس بندے دے ایمان دا بھی کوئی اعتبار نہیں، اس بندے دے ایمان دا بھی کوئی اعتبار نہیں۔ اے میرے فتوے نہیں، اے اللہ دے قرآن دا مسئلہ ہے، اللہ دے نبی دی حدیث دا مسئلہ ہے۔ کتھے لکھیا ہویا ہے؟ اے پہلے نا مسلمانے دا قبلہ بیت المقدس ہا یا کوئی نہ ہا؟ بیت المقدس ہا، ول اللہ دے نبی نے اپنے دل لے تمنا تے خواہش کی تھی یا اللہ بیت المقدس دی بجائے قبلہ بیت اللہ بنا چھوڑیا،
اللہ نے اپنے پیغمبر دی تمنا اور خواہش کو پورا کیتے بیت المقدس دی بجائے اللہ نے بیت اللہ کو قبلہ بنا چھوڑے اے بیت المقدس دی طرح منہ کر کے مسلمان 17 مہینے نماز پڑھ دے رہ گئے تے جڑے ویلے اے بیت اللہ قبلہ بنے نا اے مشرکین مکہ دے لوگ تے سردار اے سارے منافق لوگ مسلمانے دے اتے مذاق کرن لگ گئے تے اے آکھن لگ گئے اے ہن اے جڑا تساں بیت المقدس تو منہ کر کے 17 مہینے نمازاں پڑھ دے رہ گئے ہو تواڈے انہیں نمازیں دا کیا بن سی اے دسو اے جڑا ہن بیت اللہ تو منہ کر کے پڑھ دے پئے ہو اے قبول ہیں یا بیت المقدس جو جڑا منہ کر کے پڑھے وے او اللہ دے ہاں قابل قبول ہیں اے تے دسو مسلمان بڑے پریشان ہو گئے بے ہن ایندا کیا بن سی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کلو صحابہ کرام آگئن آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر اے مشرکین مکہ دے لوگ سارے ہوتے مذاق ودے کریں اللہ دے نبی تے آدھے ودن جڑا توجہ نمازاں اے جڑے بیت المقدس دو طرف منہ کر کے پڑھ دے رہ گئے ہو اے توجہ نمازاں بیکار ہو گئن اے دسو اے توجہ نمازاں قابل قبول ہیں یا او قابل قبول ہیں اللہ دے نبی سکو مسئلہ سمجھ نہیں آیا سکو مسئلہ تو سمجھا ہوا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے کوئی جواب نہیں دیتا اللہ نے آسمان تو جبرائیل کو بھیج کے اللہ نے قرآن دی آیت نازل کی تھی ہے اللہ دے قرآن دا پہلا سپارہ ہے تے سورہ اللہ دا قرآن ہے سورہ دنا ہے سورۃ بقرہ تے سپارہ دنا دوسرا پارہ ہے تے پارہ اے پہلا صفحہ ہے اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے وما کان اللہ لیضیع ایمانکم اللہ نے فرمائے میرا نبی اے اپنے صحابہ کو لسا کہ اللہ نے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا کیا نہیں کیتا اللہ نے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا اتھا اللہ نے لفظ صلاۃ استعمال نہیں کیتا اللہ نے نماز دا لفظ استعمال نہیں کیتا بلکہ اللہ نے فرمائے وما کان اللہ لیضیع ایمانکم اور میرا نبی نے کڑا سا کہ اللہ نے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا حالانکہ چاہیدہ اے ہاں کہ اتھا لفظ صلاۃ استعمال تھی گیا کہ اللہ نے تواڈے نمازاں برباد نہیں کیتیاں تواڈے نمازاں ضائع نہیں کیتیاں تو آپ کو میرے خیال سمجھ نہیں ہے اے پتہ لگے کہ نماز دا ڈوجھانا ایمان ہے اور ایمان دا ڈوجھانا نماز ہے کیا ہے اے نماز دا حکنا ہے ایمان اور ایمان دا ڈوجھانا ہے نماز تے جڑے بندے نے نمازاں دی پابندی کی دیئے تے جڑے بندے نے نمازاں دی فکر کی دیئے او بندہ دین دارے اون بندے نے اپنے دین کو بچا گئے دے تے جڑا بندہ نمازاں نہیں پڑھدا تے جڑا بندہ نمازاں دی فکر نہیں کریں دا نمازاں دی پابندی نہیں کریں دا این دے دین دا کوئی اعتبار نہیں این دے دین دا کوئی اعتبار نہیں اے دوسرا مسئلہ دو مسئلے ہو گئے جڑا بے نماز ہے وہ بے دین ہے اور جڑا بے نماز ہے وہ بے ایمان بندہ ہے اور تیسرا مسئلہ اللہ دے قرآن دا تے جڑا بندہ نمازہ نہیں پڑھ دا نمازاں دی پابندی نہیں کریں دا اے اللہ دی جنت چ داخل نہیں ہو سکدا اے اللہ دی جنت دا ذریعہ بھی نماز اور اللہ دی جہنم دا ذریعہ بھی نماز اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے تیسرا مسئلہ اللہ تعالیٰ نے جنتی تے جہنمی لوگاں دا تذکرہ کیتے اپنے قرآن سے اللہ فرمائے دے جڑے ویلے جنتی لوگ جنت دے اندر چلے ہوئے سن تے جڑے ویلے جہنمی لوگ جہنم دے اندر چلے ہوئے سن اے جنتی لوگ آپس دے اندر تبصرہ تے تذکرہ پہ کریں دیں یار دنیا کائنات دے ہوتے سارے نال سارے رشتہ دار بھی ہوندے ہیں دنیا کائنات دے ہوتے سارے یار تے سجن بیلی بھی ہوندے ہیں دنیا کائنات دے ہوتے سارے دوست احباب بھی ہوندے ہیں اج اللہ نے سکو اپنی جنت دا مہمان بنائے اللہ نے سکو سارے اپنی جنت دے داخل کیتے سی لیکن ساکو سارے او یار نظر نہیں پیاندے او سارے وفادار نظر نہیں پیاندے او سارے رشتہ دار نظر نہیں پیاندے اج اللہ نے ساکو اپنی جنت دا مہمان بنائے اللہ نے ساکو اپنی جنت دے داخل کیتے لیکن سارے او یار نظر نہیں پیاندے سارے او رشتہ دار نظر نہیں پیاندے اللہ نے جنتی تے جہنمی لوگاں دا تذکرہ کیتے
اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے فی جناتی یتساءلون عن المجرمین اللہ فرمائے دے جڑے ویلے جنتی لوگ جنت دے اندر چلے وے سن اے آپس دے اندر تبصرے تے تذکرے پہ کرے میں نے یار سارے رشتہ دار نظر نہیں پہ آندے او سارے وفادار تے سارے یار نظر نہیں پہ آندے اے چل دیں جہنم دے کنارے دے اتے آ گئے جڑے ویلے جہنم دے کنارے دے اتے آئے اے یار بھی جہنم دے اندر سڑ دے پین اے رشتہ دار بھی جہنم دے اندر سڑ دے پین اے جنتی لوگ اپنے یاراں کولو سوال پہ کریں دن اپنے رشتہ داراں کولو سوال پہ کریں دن او یارو ذرا اے ترسو اللہ نے سکو اپنی جنت دا مہمان بڑھائے لیکن تساں اللہ دی جہنم میں جو سڑ دے پائے ہو ایدی وجہ کیا ہے ذرا ایدی وجہ تا بیان کرو اللہ نے قرآن دے اندر وجہ بیان کی تھی کہ جہنمی لوگاں نے کیا جواب لیتے اے جہنمی لوگاں دا جواب سنائے ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اچھی آواز نال کہہ دیو سبحان اللہ تسی آپت اس نہیں اللہ سکتے اللہ دا قرآن سن کے سبحان اللہ کہہ سکتے ہو اللہ فرماندہ ہے جدو مومن بندے اللہ دا قرآن سن دینا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا جدو اللہ دے قرآن دی آیت سن دیں تے جدو اللہ دا ذکر سن دیں انہاں دے سینے چوڑے ہو جاندیں تے وہ بندے خوش ہو جاندیں انہاں دا ایمان ود جاندے تے میرا خیال ہے سمندری والے لوگاں دا ایمان نہیں وددا ودے کہ نہیں وددا یہ تسی ناراض ہو بیٹھے ہو میں صرف طالب علم تانوں سبق سنا رہا ہوں تے انشاءاللہ اے فیصلہ آباد لے بندے اے ماشاءاللہ اے بڑے مہمان نواز ہوندے نے مہمان دی عزت کر دینے قدر کر دینے میرے نال تو انہوں کاوڑ ضرور ہو سکتی ہے ناراضگی ضرور ہو سکتی ہے لیکن اللہ دے قرآن دے نال تے ناراضگی نہیں اللہ دا قرآن سن کے تے تسی اونچی آواز نال سبحان اللہ کہہ سکتے ہو نہیں کہہ سکتے یہ اتنا زور لا کے میں اللہ دا قرآن تو انہوں سمجھا رہے ہیں اور مسئلے سمجھا رہے ہیں لیکن میرے خیال ہے کہ تو انہوں سمجھ نہیں آ رہی ہے کہ نہیں آ رہی انشاءاللہ اللہ کرے گا ایک قد گل تو انہوں ضرور سمجھ آئے گی اللہ نے فرمائے اے جنتی اور جہنمی لوگاں دا اللہ نے تذکرہ کیتے اللہ فرمائے اے جہنمی لوگاں نے جواب دیتے ہو او یارو تو حق اللہ نے اپنی جنت دا مہمان بڑھے تسا نمازی آوے تسا نماز پڑھ دے آوے نمازاں دی پابندی کرنے آوے اے ہی گلو چنگے یار بنامنے چاہیے دیں چنگی یاری چنگے پاسے میں لیے چنگی یاری چنگے کمے والے پاسے لین دیے تے بری یاری برے کمے والے پاسے لین دیے ہی گلو یار ایہو جے بناؤ رشتہ دار ایہو جے بناؤ اے جنا سجن تے بیلی ایہو جے بناؤ جڑے تہاکو اللہ دے رستے دے اوتے چلاون والے ہوون جڑے تہاکو نیکی دا حکم دیون والے ہوون اے جہنمی لوگاں نے جواب دیتے کہ اساں دنیا کائنات دے اوتے نمازاں کوئی نہ پڑھ دیا سے نمازاں دی پابندی کوئی نہ کریں دیا سے نمازاں دی حفاظت کوئی نہ کریں دیا سے ہی واسطے اللہ نے سکو اپنی جہنم میں داخل کیتے اساں بے نماز بندے سے جنت اچ بننا چاہندے ہو جنت دے مہمان بننا چاہندے ہو کہ نہیں بننا چاہندے انشاءاللہ بننا چاہندے ہو نا تے وعدہ کرو انشاءاللہ کہ اسی اے پنجے نمازاں دی پابندی کریں گے انشاءاللہ ہاتھ چوکے کہو انشاءاللہ اپنے کاروبار نو ترجیح نہیں دیاں گے اپنی دکانداری نو اپنے رقبے اور زمینہ نو ترجیح نہیں دیاں گے بلکہ جدوں بھی ساڑھے کرنے دے اندر اے اذان دی آواز آئے گی تے ایسا کاروبار نو چھڑ کے دکانداری نو چھڑ کے رقبے نو چھڑ کے کیتھے آنا ہے اللہ دے گھر رہے چاہ کے نماز ادا کرنی ہے نماز دی پابندی کرنی ہے نماز دی حفاظت کرنی ہے اللہ فرمائے دے جڑا بے نماز بندے این بندے کو میں اللہ نے اپنی جہنم میں داخل کرنی ہے میں اللہ دے قرآن دا دوجھا مقام تے اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ
واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ اللہ فرمے دے جڑا بے نماز بندہ ہے، جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے گا، جڑا بندہ نمازاں دی حفاظت نہیں کرے گا، اللہ فرمے دے قیامت علی دیوار میں اللہ نے ای بے نماز بندے کو جہنم دی وادی غی دے اندر سٹنے میں۔ تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہوا نہرن فی جہنم، اے جہنم دے اندر ایک دریا ہے جندہ ذائقہ انتہائی گندہ ذائقہ ہے، جندی گہرائی بہت زیادہ ہے، تے جڑا بے نماز ہے، جڑا نمازاں دی پابندی نہیں کرے گا، جڑا نمازاں دی حفاظت کو جہنم دی وادی غی دے اندر سٹنے میں، جہنم دی وادی غی دے اندر اے حضرت عبداللہ ابن مسعود کہندے نے کہ اے جہنم دا ایک دریا ہے، دریا بہت بڑا دریا ہے جندہ ذائقہ انتہائی گندہ ترین ذائقہ ہے، جندی گہرائی بہت زیادہ ہے۔ اس بے نماز بندے نے اس دریا دے اندر جانے، اس جہنم دی وادی غی دے اندر جانے۔ اے مسلمانوں، میں طالب علم سفر کر کے آیا، میں تو یہ پیغام دے کے جانا چاہنا، اے اپنے کاروبار تو ود کے، اپنی دکانداری، اپنی تجارت، اپنے رقبے اور زمینہ تو ود کے اے نماز دی فکر کرو، نماز دی پابندی کرو، نماز نو ترجیح دیو۔ جدو نماز نو ترجیح دیو گے نا، اللہ تواڈے کاروبار دے اندر، مال دے اندر، رزق دے اندر اللہ رحمت اور برکت دے دروازے کھول دے گا۔ تے بندے کہندے نے مول صاحب دعا کریے جے ساڑی دکانداری دے اندر نا برکت نہیں آ رہی، ساڑے گھر وچ برکت نہیں آ رہی، ساڑے رقبے اندر برکت نہیں آ رہی، تے ایدی وجہ کیا ہے؟ اسی کدی ذریعہ تلاش کیتا ہے کہ ایدی وجہ کیا ہے؟ برکت کیوں ختم ہو گئی ہے؟ دکانداری دے اندر، گھر وچ لڑائی جھگڑے فتنے فساد عام ہو گئے نے، ایدی وجہ کیا ہے؟ اسی ذریعہ تلاش کیتا ہے کدی؟ اے ہن چوتھا مسئلہ میں تانوں سمجھا رہے ہیں، سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ تے ہن اللہ دے قرآن دا 16واں پارہ تے سورۃ طٰہٰ، اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے دے برکت دے ذریعے تلاش کرانا لے ہو، اے دکانداری دے اندر جڑے برکت تے رحمت چاہنے ہو، تے میں اللہ تو کو برکت دا، رحمت دا اے ذریعہ دسینا پیاں، اگر تسائیں کام کرے سو تو کاروبار وچ برکت آسی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے دے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ۔ اللہ فرمائے دے جڑا بے نماز بندہ ہے، جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے گا، جڑا بندہ نمازاں دی فکر نہیں کرے گا، اللہ فرمائے دے بے نماز بندے دی میں اللہ معیشت تنگ کرنے گا، بے نماز بندے کو میں اللہ در در دا محتاج بنا چھوڑے گا۔ اللہ فرمائے دے جڑا بے نماز بندہ ہے میں اللہ ہی دے گھر دے دانے ختم کر چھوڑے گا۔ اللہ فرمائے دے جڑا بے نماز ہے میں اللہ ہی دی معیشت کو تنگ کرنے دانا، میں اللہ ہی دے کاروبار دے اندر بے برکتی پیدا کرنے نا، ان دی دکانداری دے اندر بے برکتی پیدا کرنے نا، ان دی فصلیں دے اندر بے برکتی پیدا کرنے نا۔ اللہ فرمائے دے جڑا بے نماز بندہ ہے، جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے گا۔ تے میں تواڈے کے نا ایک سوال کرنا چاہنا تواڈے اگے، آج اللہ نے سانوں نا بہت کچھ عطا کیتا ہے، بہت ساری نعمتاں عطا کیتیاں نے۔ پہلے والے لوگ جڑے ساڈے بزرگ ہوندے سن نا، انہاں کولو زمیناں بھی رقبے بھی تھوڑے کم ہوندے سن، ٹھیک ہے نا، تے لیکن برکت بہت زیادہ سی، انج ہے کہ نہیں؟ رقبے انہاں کولو بہت کم سی، تے انہاں کولو تجارت بہت کم سی، بڑے غریب بندے سی، لیکن انہاں دے کاروبار وچ، مال جان وچ، رزق وچ، گھر وچ بڑی برکت سی۔ او دی وجہ کی ہے؟ تے اج ساڈے کے اللہ دیاں بڑیاں بڑیاں نعمتاں نے، رقبے بھی بہت زیادہ نے، تجارت بھی ہے، کاروبار بھی ہے، دکانداری بھی ہے، یہ سارا کچھ بھی ہے، پیسہ بھی ہے، لیکن پھر بھی بے سکونی اور بے چینی، بے برکتی، یہ دی وجہ جان دیو کیا ہے؟ صرف یہی وجہ کہ اسا بے نماز ہاں، اسی نمازاں دی پابندی نہیں کریں دے۔ وہ پہلے والے بزرگ انہاں دی ساری او دن اور راتاں نا مسجد گزر دیاں سن، اللہ دے قرآن دی تلاوت گزر دیاں سن اور نماز دے وچ گزر دیاں سن۔ اس واسطے اللہ نے انہاں نو کدی بے چین اور بے سکون نہیں ہون دیتا، اور اسی جدوں اسی نماز نو چھڑ دیتے اس واسطے اسی بے سکون اور بے چین ہو گئے ہاں۔ تے سانو کی پتہ لگی ہے؟ جڑا بندہ نمازاں دی پابندی کر دے تے اللہ او دے کاروبار وچ رحمت اور برکت دے دروازے کھول دیندا ہے۔
اللہ فرمیندے جڑا بندہ نمازاں دی پابندی کرے تے جڑا بندہ نمازاں دی حفاظت کرے اللہ فرمیندے میں اللہ دے کاروبار تے مال جان تے رزق دے اندر اللہ فرمیندے میں اللہ رحمت تے برکت دے دروازے کھولنے نا اللہ فرمیندے بے برکتی ختم ہوویندی ہے بے سکونی ختم ہوویندی ہے بے چینی ختم ہوویندی ہے جڑا بندہ نمازاں دی پابندی کرے تے جڑا بندہ نمازاں دی حفاظت کرے تے جڑا بندہ بے نماز ہے جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے جڑا بندہ نمازاں دی حفاظت نہیں کرے گا اللہ فرمیندے میں اللہ انجھے بندے دی معیشت کو تنگ کرنے نا انجھے بندے کو میں اللہ در در دا محتاج بنانے نا انجھے بندے دے گھر دے دانے جلدی ختم ہوئے درانے جڑا بے نماز ہے جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے گا اے پہلی سزا ہے تے اللہ نے دوسری سزا بیان کی تھی ہے اللہ فرمیندے وَنَحْشُرُهُ یوم القیامت آما اونچی آواز نہ لگاؤ سبحان اللہ ماشاءاللہ بغیر سپیکر دی بھی میں زور لا سکتا اللہ فرماندے جڑا بندہ بے نماز ہے نا او دی معیشت میں اللہ تنگ کر دینا اور جڑا بے نماز ہے قیامت لے دن میں اللہ نے اس بندے نو اندھا کر کے اٹھانا ہے کی اس بندے نو میں اللہ نے اندھا کر کے اٹھانا ہے جتھے دنیا کائنات دے سارے لوگ اے اللہ دا دیدار کر سن اللہ نو جتھے اللہ دا دیدار ہو سی تے اے جڑا بے نماز بندہ ہے اس بے نماز بندے نے اللہ دا دیدار نہیں کر سکنا اے اللہ نو ویکھ نہیں سکے گا جڑا بے نماز بندہ ہے جڑا بندہ نمازاں دی پابندی نہیں کرے گا نمازاں دی حفاظت نہیں کرے گا اللہ فرمیندے قیامت علی نبھار میں اللہ نے ایک اندھا کر کے اٹھاونے میں اللہ دا دیدار کرنا چاہتے ہو کہ نہیں کرنا چاہتے انشاءاللہ ول نمازاں دی پابندی کیتی کرو اے کیتی مسئلے میں تو سمجھا چکا تین چار مسئلے میں تو سمجھا دیتے ہیں تے ہون نبی علیہ السلام دی حدیث ہے اللہ دے نبی دا فرمان ہے بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ اے بندے دے درمیان شرک اور کفر دے درمیان جڑی چیز فرق نہ لینا او نماز ہے او کیے نماز ہے تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے العہد الذی بیننا و بینہم اللہ دے نبی نے فرمائے مسلمانے دے درمیان تے کافریں دے درمیان جڑی شے فرق نہ لیے او نماز ہے تے اللہ دے نبی نے فرمائے فمن ترکہا فقد کفر جڑے بندے نے نماز کو چھوڑ دیتے ہوں بندے نے کفر کیتے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر نے فرمائے اے میرے صحابہ کرام دی جماعت اور میرے یاروں میں آمنہ دلال دا دل لا دے میں ساری کائنات دے سردار دا دل لا دے میں اللہ دے پاک پیغمبر دا دل لا دے اللہ دے پاک پیغمبر نے فرمائے لقد ہممت ان آمر المؤذن فیقیم اللہ دے پاک پیغمبر نے فرمائے میں ارادہ کیتے میں مؤذن کو اجازت نیوا کہ وہ اقامت آکھن ولا بے بندے کو اجازت نیوا او بندہ میرے مسلح دے اتے کھڑ کے ان لوگیں کو نماز پڑھاوے تے اللہ دے پاک پیغمبر نے فرمائے ولا میں ارادہ کیتے جڑے بندے نمازاں نہیں پڑھ دے جڑے بندے نمازاں دی حفاظت نہیں کریں دے جڑے بندے نمازاں دی پابندی نہیں کریں دے جنہ دے کنہ دے اندر اللہ دے اذان اندی ہے جنہ دے کنے دے اندر حی علی الصلاۃ تے حی علی الفلاح دی آواز اندی ہے لیکن بلا بھی مسجد وچ نہیں اندے مسجد وچ آ کے نماز نہیں پڑھ دے اللہ دے نبی نے فرمائے میں آمنہ دے لال نے میں ساری کائنات دے سردار نے میں اللہ دے پاک پیغمبر نے ارادہ کیتے میں ایک چڑی گنا بھالی ایک لکڑی گنا بھالی اللہ دے نبی نے فرمائے جڑے بندے مسجد وچ نہیں اندے اذان سن کے میں من کے انہاں دے گھریں کو بھالا دے اللہ دے نبی نے فرمائے میں بھا ضرور لما لیکن میرے دل دے اندر احساس پیدا ہو گئے اللہ دے نبی کیڑی شاید احساس پیدا ہوئے اللہ دے نبی نے فرمائے انہاں دے گھریں دے اندر اے چھوٹے چھوٹے معصوم بال اگر انہاں دے گھریں دے اندر چھوٹے چھوٹے معصوم بال اے چھوٹے چھوٹے معصوم بچے نہ ہوئے نا اے جڑے نمازاں نہیں پڑھ دے جڑے بندے نمازاں دی پابندی نہیں کریں دے جڑے بندے نمازاں دی حفاظت نہیں کریں دے میں اللہ دا پاک پیغمبر ضرور ہی نہ دے گھریں کو بھالا دے اللہ دے نبی نے اتنی سخت
وعید سنائیے جڑے اذانہ سن کے مسجد وچ نہیں آندے، اذانہ سن کے جڑے نماز نہیں پڑھ دے، اللہ دے نبی نے فرمایا میرا دل کردا ہے میں مؤذن نو اجازت دیواں او اقامت آکھن اور دوسرے بندے نو حکم دیاں کہ وہ میرے مصلے تے کھڑ کے لوگاں نو نماز پڑھے، اور جڑے نمازاں نہیں پڑھ دے میں جا کے انہاں دے گھراں نو اگ لا دیاں۔ اے او پیغمبر کہہ رہے ہیں، کیڑا پیغمبر؟ جڑے پیغمبر نو اللہ نے ساری کائنات دا سردار بنا کے، ساری کائنات دا امام بنا کے، ساری کائنات دا پیغمبر بنا کے اللہ نے دنیا دے اتے بھیجے ہے۔ کیڑا پیغمبر ہے؟ جڑے پیغمبر دے بارے اللہ نے قرآن کریم دے اندر اعلان کیتا ہے۔ اللہ فرماندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماندے اے او پیغمبر ہے جے کو میں اللہ نے ساری کائنات دا رہبر، ساری کائنات دا رہنما بنا کے، ساری کائنات تو اعلیٰ تے افضل بنا کے میں اللہ نے دنیا کائنات دے اتے بھیجے می۔ او نبی آدھا پہ جڑے نمازاں نہیں پڑھ دے میں انہیں دے گھرے کو بھالا دیواں۔ اے کیڑا نبی ہے جڑا امت دا غمخوار نبی ہے؟ اے کیڑا نبی ہے جڑا اپنی امت دے نال بڑا پیار تے محبت کریں دے؟ اے کیڑا نبی ہے جڑا نبی ساری ساری رات اٹھی کے اپنی امت دے حق دے اندر اللہ دی بارگاہ دے اندر دعا کریں دا ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت الغفور الرحیم۔ اے غمخوار نبی اپنی امت دے نال محبت تے پیار کرنے والا نبی کہہ رہے ہے کہ جڑا نمازاں نہیں پڑھ دے میں انہاں دے گھراں نو اگ لا دیاں۔ اوہ نمازاں دی پابندی کرو، نمازاں دی فکر کرو۔ تے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آخری وصیت بھی یہ ہے۔ اللہ دے نبی اپنے مرد بستر دے اتے لیٹے ہوئے، تواڈی میری امی جان سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دیں اللہ دے نبی اپنی آخری بیماری دے اندر، جڑی بیماری دے اندر اللہ دے نبی دا انتقال ہوئے تے اللہ دے پاک پیغمبر اپنی زبان نبوت دے وچوں اعلان پہ کریں دیں۔ کیڑی شے دا اعلان آ؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنے مرد بستر دے اتے لیٹے ہوئے تے اللہ دے نبی اپنی زبان نبوت دے وچوں آدھے پیان کہ اللہ دے نبی اپنی زبان نبوت دے وچوں اعلان پہ کریں دیاں۔ اے کیڑی شے دا اعلان آ؟ اللہ دے پاک پیغمبر آدھے پیان الصلاۃ وما ملکت ایمانکم۔ اللہ دے پاک پیغمبر اعلان پہ کریں دیاں او میری امت دے لوگو، اے میرے صحابہ کرام دی جماعت، اے مسلمانے دی جماعت، میں آمنہ دلال دا دلہ دے، میں ساری کائنات دے سردار دا دلہ دے، میں اللہ دے نبی دا دلہ دے، میں آمنہ دلال تو کو وصیت پیا کرے نا اور میری امت دے لوگوں نمازاں دی پابندی کرے، نمازاں دی حفاظت کرے، نمازاں دی فکر کرے۔ اللہ دے نبی دے پیان ہو، بڑے ہو، چھوٹے ہو، کالے ہو، گورے ہو، مرد ہو، عورتاں ہو، اللہ دے نبی دے پیان سارے نمازاں دی پابندی کرے، سارے نمازاں دی حفاظت کرے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنے مرض بستر دے اتے لیٹے ہیں۔ اللہ دے نبی اپنی زبان دے وچوں الفاظ استعمال بھی نہیں کر سکتے، اللہ دے نبی علا بھی نہیں سکتے، ولا بھی اللہ دے نبی دے پیان الصلاۃ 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 وما ملکت ایمانکم۔ اللہ دے نبی دے پیان او میری امت دے لوگو نمازاں دی فکر کرے، نمازاں دی پابندی کرے، علا ہی نہیں سکتے، الفاظ استعمال ہی نہیں کر سکتے۔ شدت بیماری دی وجہ کہ اللہ دے نبی اپنی زبان نبوت دے وچوں الفاظ بھی استعمال نہیں کر سکتے، لیکن بلا بھی اللہ دے نبی حکم پہ دے دیاں
نمازاں دی پابندی کرائے نمازاں دی حفاظت کرائے او جڑا بندہ نمازاں دی پابندی کریں دے نمازاں دی حفاظت کریں دے اے بندہ بے حیائی کے بچ ویندے بندہ چوری چکاری کے بچ ویندے بندہ ڈکیٹی کے بچ ویندے بندہ زنا کے بچ ویندے قتل و غارت کے بچ ویندے اے سودی کاروبار کے بچ ویندے جڑے بندہ نمازاں دی پابندی کریں دے اور جڑے نمازاں دی پابندی کریں دے اللہ ایہو جے بندے دے گناہ بھی معاف کر چھوڑے دے اللہ گناہ بھی معاف کر چھوڑے دے جڑے نمازاں دی پابندی کریں دے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمائے جدو بندہ نا مسجد چاہتا ہے آ کے جدو نماز پڑھ دے تے اس بندے دے گناہ نہ بلند ہو جاندے نے تے پھر جدو بندہ سجدے دی حالت چ جاندا ہے جدو سجدہ کر دے تے اے دے سارے گناہ نہ گر جاندے نے ڈھے جاندے نے ختم ہو جاندے نے تے جدو بندہ نماز پڑھ کے فارغ ہوندا نا تے انج لگدا ہے اے دے سارے کوئی گناہ اللہ معاف کر دیندا ہے ایندا کوئی گناہ ہوندا ہی نہیں تے سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن نہ میں اللہ دے نبی نال بیٹھا ہویا سی تے ایک بندہ آ گیا ہے آ کے کہنے لگا اللہ دے نبی میرے کول نہ ایک گناہ ہو گیا ہے گناہ بھی بڑا ہو گیا ہے جڑے گناہ دے اوتے حد نافذ ہوندی ہے تے وڈا گناہ جڑا ہے نا اس گناہ دے اوتے حد نافذ ہوندی ہے اللہ دے نبی میرے کولوں نا وڈا سارا گناہ ہو گیا تے تسی میرے اوتے حد نافذ کر دیو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اس بندے دی ایک گل سنی ہے اللہ دے نبی نے کوئی جواب نہیں دیتا نماز دا ٹائم ہوئے آپ نے نماز ادا کیتی ہے نماز پڑھن دے بعد اے بندہ ولا اللہ دے نبی کولوں آ گئے اللہ دے نبی میرے کے گناہ ہو گئے غلطی ہو گئی ہے میرے اوتے حد نافذ کرو آپ نے فرمایا علیہ قد صلیت معنا اور تے سارے نال نماز نہیں پڑھی سارے نال نماز ادا نہیں کی تھی اللہ دے نبی توارے نال نماز پڑھی ہے میں توارے نال نماز پڑھی ہے میں اللہ دے نبی توارے نال آپ نے فرمایا ان اللہ قد غفر لک ذنبک اوے ون تیرے ان نماز پڑھن دی وجہ دے نال اللہ نے تیرے گناہ اور غلطی کو معاف کر چھوڑے اللہ تے اتنا مہربان ہے نماز پڑھن دے نال اجر ملدا ہے ثواب ملدا ہے رحمت اندی ہے برکت اندی ہے اللہ دی نصرت تے اللہ دی رضا اندی ہے بندے دے اوتے تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آخری گلنا تے میں اپنی گل نو ختم کر رہا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اذا توضأ فاحسن الوضوء جدو بندہ چنگی طرح اپنے گھروں جدو چنگی طرح وضو کر دے نا تے ساڑی تے حالت ہے نا اے واش روم اے جڑے واش روم تے اے ٹوٹیاں نا اے مسافراں واسطے نے تے اے جڑے مقیمی بندے نا انہاں واسطے اے اللہ دے نبی نے حکم دیتا ہے اے فضیلت سمجھئیے اے عظمت سمجھئیے کہ بندے گھروں وضو کر کے آمن کتھوں گھاری چوں وضو کر کے آمن تے جڑے ویلے گھاری چوں وضو کر کے آسن انہیں دا ثواب کیا مل سی اے جڑے واش روم تے غسل خانے تے اے ٹوٹیاں مسافریں بندے واسطے ہیں مقیم واسطے نہیں کہ وہ آکی تھا مسیح تے کو جڑا برباد کرنے یو کرنے مول صاحب والا تھوڑی جہیں صفائی ستھرائی نہ ہوئے تے والا مولوی کو دوترا گال ہی سنائی ہوں تے یو کیتی ہوں ذرا اے مسافریں بندے واسطے ہوندے تھے مقیم بندے واسطے کیا ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا توضأ فاحسن الوضوء اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ اپنے گھاری چو چنگی طرح وضو کرے ولا جڑے ویلے بندہ ارادہ کرے مسجد دے وچ آون دا مسجد دے وچ آ کے نماز پڑھن دا اللہ دے پاک نبی نے فرمایا جڑے ویلے بندہ چلدا پیا ہوندے جڑے ویلے بندہ قدم پیا چیندا ہوندے اللہ اپنے ملائکہ تے فرشتے کو حکم دے دے او میرے ملائکہ تے فرشتیوں اے جڑا میرا بندہ میرے گھر دو چل کے آنا پہ اللہ دے پاک نبی نے فرمائے ایندے قدم کچھ گھنو اللہ دے نبی نے فرمائے ایندے ہر قدم دے ہوتے ایک نیکی لکھ دو ایندے ہر قدم دے ہوتے ایندہ ایک گناہ معاف مٹا دو ایندے ایک قدم دے ہوتے ایندی ایک نیکی بلند کر دو ایک درجہ بلند کر دو کیا کرو جڑے ویلے وضو کر کے گھروں آندے قدم چاون دے ہوتے ایک گناہ معاف تھیندے بیا قدم چاون دے ہوتے ولا ایندی جڑنا ایک اے درجہ بلند ہوندے تے ایک بیا قدم چاون دے ہوتے بندے کو بھی ایک نیکی مل دی ہے اے اتنی عظمت اور فضیلت ہے تے اللہ دے نبی نے فرمایا ولا جڑے ویلے بندہ مسجد چاویں دے جڑے ویلے مسجد وچ آ کے بیٹھا ہوندے اجے جماعت دا ٹائم نہیں ہویا نماز دا ٹائم نہیں ہویا
تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمائے جڑے ویلے بندہ مسجد وچ آویں دے تے جڑے ویلے نماز دے انتظار دے اندر بیٹھا ہوندے اللہ دے پاک نبی نے فرمائے اللہ اپنے ملائکہ تے فرشتے کو حکم نے دے میرے ملائکہ تے فرشتے ہو میرے بندے دا ثواب لکھ دیو اے ایویں کوئی نہ بیٹھا نماز پڑھدا بیٹھا اے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمائے جڑے ویلے بندہ مسجد وچ آویں دے جڑے ویلے نماز دا انتظار بیٹھا کرے نہ ہوندے اللہ تے ملائکہ تے فرشتے ای بندے واسطے دعاواں بیٹھے کریں دے ہوندے اے کیڑیاں دعاواں کریں دے اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہ دے پاک پیغمبر نے فرمائے اللہ دے ملائکہ تے فرشتے ہی بندے واسطے دعاواں بیٹھے کریں دے ہوندے تے آدھے کھڑے ہوندے ہیں اللہ پاک ہے جڑا بندہ تیرے گھر چایا بیٹھے اللہ اسائیں بندے دے حق دے اندر دعا پہ کریں دے اللہ ہی دے گناہ معاف کر چھوڑ اللہ ہی دے غلطیاں معاف کر چھوڑ اللہ پاک اسائیں دے حق دعا پہ کریں دے اللہ ہی بندے دے اتے رحم فرما اللہ ہی دے اتے اپنی رحمت دے برکت دے دروازے کھول دے اللہ ہی دے نال راضی نامے دا اعلان کر چھوڑ اللہ دے ملائکہ تے فرشتے ہی بندے واسطے دعاواں بیٹھے کریں دے ہوندے اوے لوگوں نمازاں دی پابندی کرو نماز مومن دی معراج ہے نماز دین دا ستون ہے نماز دین دا پلر ہے نماز دین دا کھمبا ہے نماز اللہ دے نال گل ہی کرن دا ذریعہ ہے نماز برکت دا ذریعہ ہے نماز سکون دا ذریعہ ہے نماز ٹینشنے کے دوری دا ذریعہ ہے اے نماز اللہ دے نال ملاقات دا ذریعہ ہے نمازاں دی پابندی کرو نمازاں دی فکر کرو اللہ تورے کاروبار وچ برکت پیدا کر چھوڑے سی نمازاں دی پابندی کرو اللہ تورے پریشانیاں تے ٹینشناں ختم کر دے سی تے اللہ دے نبی دی عادت ہوندی ہے جڑے ویلے اللہ دے نبی پریشان ہوے نا جڑے ویلے اللہ دے نبی دے اوتے کوئی ٹینشن آویا اللہ دے نبی جلدی دے نال مسجد وچ آویں دے تے جڑے ویلے مسجد وچ آویں نا تے اللہ دے نبی حضرت بلال کو آواز دے دے یا بلال اللہ دے نبی حضرت بلال کو سڑے دے تے آدھیان آقیم الصلاة ارحنا بها و بلال جلدی کر اقامت آگ تے ازان آگ تاکہ اسا نماز پڑھو ای نماز دے ذریعے اسا سکون تلاش کروں جلدی کر ازان آگ تے اقامت آگ تاکہ ساری ٹینشن تے ساری تکلیف تے ساری مصیبت دور تھی وے نماز پڑھن دے نال ٹینشناں دور تھی وینن تکلیفاں دور ہو وینن نمازاں دی پابندی کرو اور اللہ نے متعدد مقامات دے اتے اے اپنے بندے کو نماز دا حکم دیتے تے اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے اقیم الصلاة وآتوا الزکاة ورکعوا مع الراکعین اللہ فرمائے دے نمازاں دی پابندی کرو اللہ فرمائے دے حافظوا علی الصلوات اپنے سارے نمازیں دی پابندی کرو نمازیں دی حفاظت کرو اور حفاظت دا اون چیز دا آکھیا میں دے جڑی چیز اہم ہوئے بندہ حفاظت اون چیز دی کریں دے جڑے ویلے بندے دے نزدیک کئی شے دی اہمیت ہوئے تے اون چیز دی بندہ حفاظت کریں دے اور اے نماز عظمت علی شے ہے اے نماز دی بڑی فضیلت ہے ان دی حفاظت کرو اللہ دے پاک پیغمبر جڑے ویلے کتھیں سفر تو ولن ہا مسجد وچ آ کے پہلے 2 رکعت نماز پڑھ دیاں وضو کریں ہاں مسجد وچ آ کے 2 رکعت نماز پڑھ دیاں جڑے ویلے اے نماز پڑھن واسطے آویں نا تے اللہ دے نبی تحیت المسجد پڑھ دیاں اللہ دے نبی اشراق دی نماز پڑھ دیاں چاش دی نماز پڑھ دیاں تہجد دی نماز پڑھ دیاں اللہ دے نبی نماز دا اہتمام کریں دیاں پریشان ہوئے نا تے نماز دا اہتمام کریں دیاں اے اللہ دیاں محبوب جڑا عمل ہے اللہ کو جڑا پسندیدہ عمل ہے وہ نماز ہے نمازہ دی پابندی کرو نمازہ دی حفاظت کرو اللہ تواڈے سارے مسئلے حل کر دے سی نمازہ دی پابندی کرو اللہ اتفاق اور اتحاد پیدا کر چھوڑے سی اللہ امن پیدا کر چھوڑے سی دنیا کائنات دے اوتے اے تھوڑی جیاں لیٹ دی معذرت ہے تے میں کو پتہ نہیں چلیا میں معذرت کرنا اللہ تمہاری محبت قبول فرماوے اللہ این مسجد کو مرکز کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اور میرے استاد محترم فضیلت الشیخ عدنان سارم صاحب حافظہ اللہ تعالی اے انہاں دی محبت ہے جنہاں نے اپنی موجودگی سبق سناون دا موقع عنایت فرمائے
یہ الحمدللہ استاد محترم سارے استاد جی ہیں جنہوں نے این مقام اور این سٹیج تک سکو پہنچائے، تو اساں حضرات دے سامنے چند گزارشات اور چند گل ہی جڑا اج سکو طریقہ ہے، یہ الحمدللہ استاد دی بدولت ہے۔ سارے ملتان جامعہ اسلامیہ شیخ مفتی عبدالرحمن شہین صاحب حفظہ اللہ تعالیٰ دے جامعہ دے اندر استاد محترم مدرس رہ گئے، الحمدللہ ساکو خطابت سکھ لینے ہیں۔ اے ساری بدولت ہنین دی جڑے اساں یہ سٹیج دے اتے پہنچے ہیں، الحمدللہ استاد جی کو اللہ تعالیٰ نے بڑی عزت دیتی ہے، بڑا مقام دیتے، عاجزی اور انکساری اللہ نے پیدا کی تھی، اور الحمدللہ ساکو یاد نہیں کہ اساں استاد محترم کو کئی شاید آکھیا ہوئے تے استاد جی نے ساکو منع کیتا ہوئے، اتنے الحمدللہ تعریف نہیں، صرف اے میرے درد دل ہے، الحمدللہ استاد دی محبت پیار ہے، اور اتنی الحمدللہ اے محبت پیار اور دلی خوشی ہے استاد محترم دی موجودگی اس کی، اللہ نے اے میرے واسطے نعمت اور اعزاز ہے الحمدللہ، اور اللہ کے دعا